میں اون ہستی دا ذکر کریں دا میں اون ہستی دا ذکر کریں دا جدا نا عمر بن خطاب میرے دل دے چین بھائی افتخار حسین صاحب آ رہے ہیں انہیں دا استقبال فرما لو حضور دا نوکر سمجھ کے نعرہ حیدری ہاتھ بلند کر کے نعرہ حیدری میں اس ہستی دا ذکر کریں بسم اللہ مرحبا میں اس ہستی دا ذکر میں اس ہستی دا ذکر کریں دا جندہ نا عمر بن خطاب جندہ کلمہ پڑھان دے بعد ہویا دین سر سبز شاداب جڑے سر سبز شاداب تے بولی ہو میں پھر دعوت دینا جندے کلمے پڑھان دے بعد لوگو ہویا دین سر سبز شاداب جڑا فاتح بیت المقدس ہے کیا بات ہے مولانا مہربانی تواڈے عقیدے نو سلام جڑا فاتح ہے ورلڈ کپ دا فاتح نہیں چمپئن ٹرافی دا فاتح نہیں جڑا فاتح بیت المقدس ہے او دین دا در نایاب جدا وزیر رہ گیا ہے لوگو جدا لقب بھوت تراب این ہے تے غین کہیں نہیں لکھ ڈھیرن تے جائن کہیں نہیں اس بندے نوی پتھر سمجھی جین دے دل وچ حسین کہیں نہیں ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا حضرت چلے معراج کو بلغ العلا بکمالہ اندھیرا تھا اجالا ہوا کشفت دجا بجمالہ قرآن با اخلاق گواہ حسنت جمیع خصالہ صدقاً یقیناً راسخاً صلو علیہ وآلہ سارے مل کے پڑھو اللہم صلی اللہ صلی ماشاءاللہ کوشش کرو سارے پڑھو اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ تو سا جی دے دے پہ ہو جی تو سا ہر دے پہ ہو صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ ات کے عطی کے شفیع کے رفیع کے لئی کے انی کے طری کے داماد سیدنا ابو بکر صدیق صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ مہتاب آفتاب در نیاب نبیان دا نواب صاحب کتاب عالی جناب عزت معاب وارث عمر بن خطاب صلی اللہ صلی اللہ تو ہاتھ جاتے ہیں میرا حوصلہ بڑھ گیا ہے کہ میں کتھے پہ پڑھدا صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ عنوان اعلان بیان زبان مکان لسان ساڑی جند جان عرش دا مہمان نبیان دا سلطان صاحب قرآن وارث عثمان بن عفان صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ اللہ اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد وبارک وسلم سارے مل کے پڑھو اللہ اللہ
اللہ بیٹا تو نہیں پڑھ سکتا اللہ اللہ اللہم صلی علی علی ولی تقی نقی اخی صلی علی مشرقین مغربین وزیرین مشیرین جد الحسن والحسین صلی علی اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم تسلیما کثیرا کثیرا سبحان اللہ سبحان اللہ ایک پاسے کعبہ ہے تے دوسرے پاسے کعبے دا کعبہ ہے بسم اللہ بسم اللہ کعبے دا کعبہ کعبے دا دروازہ پکڑ کے نگاہ آسمان دو کر کے فرما رہے ہے میرا کریم اللہ میں تیری بارگاہ وچ التجا کرے نا تیرے اس امان والے شہر وچ دو جوان ایسے ہیں ان دو وچوں اگر ایک میرے کول آ جاوے سبحان اللہ ایک میرے کول آ جاوے تو میرا دین ہر لحاظ نال اتا ہو جاسی ماشاءاللہ وہ دو کیڑیاں ہستیاں ہیں میرا نبی فرمیندہ ہے اللہ پہلا ہے خطاب دا بچڑا عمر بسم اللہ اگر او آ جاوے تا دین فتح ہو جاسی اتو آواز ہے میرا حبیب گھبرانا تیرے منگانے چ دیر ہے ساڑھے دیوان وچ کوئی دیر تا کوئی ماشاءاللہ تسا توجہ نہیں فرمائی اس جملے دا جتنا داد دا حق کھا تسا داد نہیں دیتی یا تو تسا آکھ رہے ہو بھی مولوی تو یا جائیں ہے تے ہوا بھی ٹھنڈی ٹھنڈی آجی چل پئی ہے ٹھیک ہے نا جی یا تو پھر تسا اس کام میں بیٹھے ہو یا پھر تسا سوچ لے بیٹھے ہو حضور نے دعا کی تھی بسم اللہ جی بسم اللہ اے جوان پھر آیا اے دا مطلب ہے سارے صحابہ حضرت علی مولا تو گھن کے جناب سیدنا ابو بکر صدیق تک حضرت ابو بکر صدیق کو گھن کے آخری صحابی حضرت ابو طفیل تک سارے مرید ہیں حضرت عمر میرے نبی دی مراد ہے ایک دو تین چار پانچ چھ جڑے ہاتھ چاہی بیٹھے ہو میں توڑا شکریہ ادا کرتا میں بجٹ منظور نہیں کرا مرایا میں محفل منظور کرا مرایا بیٹا حضرت عمر رضی اللہ تعالی عنہ اسلام لے کے آئے پھر جب اسلام لے کے آئے سبحان اللہ پھر اللہ نے کچھ قرآن اتارے آئے اپنی مرضی دے مطابق کچھ قرآن اتارے آئے زہرا دے بابے دی مرضی دے مطابق اور کچھ قرآن اللہ نے اتارے آئے حضرت عمر پاک دی مرضی دے مطابق سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ جی سبحان اللہ ایک دو تین چار جنہیں توجہ کیتی ہے میری ہر بندے تے نظر ہے میں رعایت وغیرہ نہیں کر رہی میں نبی دا نوکراں میں کیا دا پہ ہاں کچھ قرآن اللہ نے اتاریا ہے حضرت عمر پاک دی مرضی دے مطابق کوئی بندہ جیون گوندل دا ہوئے تے گلی کنے ٹرے یا کہ یار ایک کام اتھے نہیں ہونا چاہیے وہ پھر افتخار سے انوادہ سرکار ہے تو آڈائی پینڈ ہے تو آپ ہی سنبھالو حضرت عمر پاک ہی میں ویندے پین ہی میں ویندے پین کہ عورتاں انہاں عورتاں وچوں صحابہ کرام دیاں عورتاں بھی ویندیاں پئیاں ہیں اور کچھ ہور عورتاں بھی ویندیاں پئیاں ہیں کہ صحابہ کرام دیاں عورتاں پردہ نہیں کیتا ہویا کیونکہ پردے دا حکم ہی نہ آیا ہا کہ لوگ ویکھ کیا دلو فلانے صحابی دی بی بی ویندی پئی فلانے دی ویندی پئی ہے حضرت عمر دے دل وچ خیال آیا بسم اللہ صرف دل وچ خیال آیا کہ اللہ سائیاں یہ تیرے مومن دیاں مومن تیرے مسلمان لوگاں دیاں گھر والیاں ہیں کہ مومنات ہیں کاش انہیں دا چہرہ جڑا ہے نا جی وہ ڈھکیا ہویا ہوئے آتا ہی نا کافران نو پتہ نہ چلیا حضرت عمر گھر بعد جو پوتے اچھو آیت نازل ہو گئی یا ایوہ النبیو کل ازواجکا و بناتکا و نساء المومنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یوزین وکان اللہ غفور الرحیم آئے غیب دی خبرہ دیمن والا نبی اپنیاں بیویاں نو مومنہ دیاں ماما نو فرما دے میں رب دی طرفوں جڑے ویلے باہر نکلن چہرے تے پردہ کرن تاکہ انہاں نو کوئی تکلیف نہ دے دے جڑے گھر وچ پردہ ہے نا او جڑا نبی دا شکریہ ادا کرے حق بندا ہے فاروق اعظم دا بھی شکریہ ادا کرے
शाबाश सुभान अल्लाह जी सुभान अल्लाह। ये तो बड़ा चंगा सुनते बैठे भाई। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। सारे हजूर दे नौकर बनो, मेहरबानी करो। इफ्तिखार चंगा लगता है, ये सपोर्टर भी तो तुहानू चंगे लगते हैं कि कोई ना इन्हों के पिछों 307 करवा देंगे हो। नहीं, ये भी चंगा है, ये सपोर्टर भी चंगी है। मैं मिसाल दे के भी आता, मैं जाफर कुरैशी आया, नसर ने मैनू भी रोटी खवाई है, 3 बंदे होर भी हैं, मेरे तो ज्यादा नहीं रोटी भीड़ गए, उन्होंने इन्हों भी खवाई है। क्यों? ये जाफर नाल आए हैं। एक टक्के का मुल्ला आवे तो ये साथियों का ख्याल करें दे हो, ते हजूर दे यारां दा भी ख्याल कर लिया करो ना, मेहरबानी करो। वाह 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 वाह। आहा सुभान अल्लाह सुभान अल्लाह। ते केड़ा केड़ा बंदा है, केड़ा बंदा है जिन्हों अपना सौरा चंगा नहीं लगता, केड़ा बंदा है जिन्हों अपना दामाद चंगा नहीं लगता। असा सुन्नी अल्हम्दुलिल्लाह बहुत अच्छी जिंदगी गुजार रहे हैं, सारा सब बड़े वी आर सैटिस्फाइड हिज लाइफ। असा अपनी लाइफ से बड़े मुतमईन हैं। असा हजूर दे सौरियां नाल भी प्यार कीता है, हजूर दे दामाद नाल भी प्यार कीता है। मरहबा वाह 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 सदा दियो। इजाजत दो, मैं एक आयत पढ़ना चाह रहे हैं बिस्मिल्लाह। और वो आयत जुम्मे वाली दीवार। कल जुम्मा है ना, तकरीबन साढ़े सुन्नी खुतबा उलमा खुतबे में जो आयत जरूर पढ़ दें। वो सूरत अन-नहल दी आयत है 90 नंबर। इजाजत दो मैं पढ़ा, और सिपारा भी 14वां है। जी जी। जेड़ा 14 नु ना मन्ने तो फिर ओदा बंदा क्या कर सकदा। अल्लाह दा ऐलान है, अल्लाह फरमांदा है, अरब दा जज्जा, नबियां दी लज्जा, गरीबां दा कज्जा, काबे दा हज्जा, उम्मत दी लज्जा। ओ महजबीना ऐनल यकीना, सादिक ते अमीना, हाथ तेरे ऐसे चुभर गए हैं। अल्लाह महजबीना रहमतल लिल आलमीना, हसीना दा हसीना, मेरा आर्डर आ रहा आई। अल्लाह केड़ा आर्डर? आर्डर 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 आर्डर। जज जेड़े वेले आर्डर देवे हथौड़ा वजांदा है ते बंदे आदन चुप करो, जज साहब दा आर्डर सुनो। जज दा आर्डर हो रहे ते मुहम्मद दे रब दा आर्डर हो रहे। अल्लाह केड़ा आर्डर है? फरमाया इन्नल्लाह, बेशक तेरा अल्लाह यामुरो, आर्डर पिया करेंदा है, हुक्म पिया देंदा है। अल्लाह केड़ा केड़ा? फरमाया मेरा आर्डर है अपने उम्मतियां नु आक बिल अदले, डंडी ना मारो, अदल करो। डंडी नहीं चलेगी, अदल चलेगा। इन्नल्लाह यामुरु बिल अदल, अदल करो। अल्लाह दूसरा काम केड़ा है? फरमाया वल एहसान, अदल भी करो ते एहसान भी करो। अल्लाह त्रीछा आर्डर केड़ा है? फरमाया वईता एजिल कुर्बा, अपने रिश्तेदारें दा भी ख्याल करो। निरा आप ना खाई जाओ, फ्रिजा में ना पाई जाओ, कोई रिश्तेदारां दा भी ख्याल करो। आर्डर 3 हो गए। पहला आर्डर अदल कर, दूसरा आर्डर है एहसान कर। आखो जाफर कुरैशी, व्हाट इज द अदल एंड एहसान? बिटवीन हिज डिफरेंस। अदल क्या है, एहसान क्या है? अदल का मतलब है किलो दे बराबर किलो, एहसान का मतलब है 1 किलो दूध नाल 1 छटांगड़ी होर भी दे जा। ओ मियां 1 गठड़ी घा नाल 4-5 ज्वार दे सिट्टे होर भी दे जा। ओ मियां 5 मीटर कपड़ा पिया देना है, ओ 3 इंच कपड़ा होर भी दे जा। ओ मियां जड़ा एहसान करे ओ 12 दा दर्जन नहीं बनांदा, ओ 13 अंडियां दा दर्जन बनांदा है। अल्लाह आदा है अदल भी कर ते एहसान भी कर। वईता एजिल कुर्बा, रिश्तेदारां नाल चंगा सलूक कर। अगर इजाजत दे मैं तो एक होर आयत भी पढ़ देवां। हाथ चाह के जरा इजाजत दो ना मैनू। कोई लूणे वाले दी फरमाइश कर दें तो कोई मलकू दी अज कुरान सुनन दी जरा फरमाइश कर लो ना।
اجازت دیو میں پھر اور قرآن پڑھا اے ہے 14واں سپارہ تے ہن میں آ رہا دوسرے پارے والے پاسے اے ہے 90 نمبر آیت او ہے 177 نمبر آیت اللہ فرمائے لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون سبحان اللہ ماشاءاللہ اللہ اکبر کیا بات ہے اور میرا دل کرتا میں ہو ہی پڑھا لیکن ٹائم اتنا نہیں ہے جی اللہ تھوڑی حیاتی کرے اللہ فرمائے میرا حبیب میرا آرڈر ہے کیڑا عدل اور طریقے انصاف علیہ نہ بولو تو پھر بندہ اور پارٹی جائن کرے ان اللہ یامر بالعدل میرا حکم ہے عدل قائم کرو ہے ان اللہ یامر بالعدل والاحسان تے احسان بھی کرو وایتاء ذل قربا تے ہمسائیں نال رشتہ داریں نال چنگا سلوک بھی کرو یہ ہے حکم کرو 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 اگو اللہ آدھا اے 3 کام اگلے نہیں کرنے اے 3 کام کرنے کیڑے کیڑے عدل کرنا ہے احسان کرنا ہے اپنے ہمسایوں سے اچھا سلوک رشتہ داروں سے کرنا اللہ کام کیڑے نہیں کرنے فرمایا وَيَنْهَا عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ آکھو سبحان اللہ جڑے کھڑے ہو تو سا میرا جنازہ چاہوانا ہے کھڑے ہوئے کوئی انتظار ہے جنازے دا آئے دیر نالی بھی ہاتھ چوک کے آکھو سبحان اللہ اللہ فرمیندہ پہ آئے میں حکم پہ آدینا وَيَنْهَا عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ پہلا کام اے ہے کہ گناہ دے نیڑے نہیں جامنا برائی دے نیڑے نہیں جامنا اللہ اور کیا کر رہا تقریر ٹھیک ہے جی ٹھیک ہے جی وَيَنْهَا رک جاؤ وَيَنْهَا عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ وَالْبَغْيِ اللہ فرمیندہ پیا ہے میرا حبیبہ انہوں آکھ دے انہوں فرما دے برائی دے نیڑے بھی نہ جاویں فواحشات دے نیڑے بھی نہ جاویں اللہ اکبر کبیرہ عن الفحشاء والمنکر والبغی تے میرے باغی بھی نہ بنے میرے بولو سارے میرے باغی نہ بنے جڑا بندہ مسجد نال رہ کے نماز نہیں پڑھتا وہ باغی ہے جڑا اذان سندا ہے تے مندا نہیں وہ باغی ہے خدا دی قسم ہے تسا سونا پہ سن دیو وَيَنْهَا عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ وَالْبَغْيِ يَعِظُكُمْ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ اور میرا محبوب انہوں فرما برائی بھی نہ کریں گندے کام بھی نہ کریں اور تیسرا کام اے ہے میری بغاوت بھی نہ کریں تاکہ میں نہ تے راضی ہو جاواں اے 6 چیزاں دسیاں 3 کام کرو تے 3 سپارہ کیڑا ہے ہاں جی ہاں جی 14واں سپارہ کیڑا ہے 14واں سورت کیڑی ہے النحل نحل کہتے ہیں شہد کی مکھی کو افتخار سے یہ شہد کی مکھی کو اسی پیک تو نہیں بناتی کہ اللہ نے اس کے نام کی صورت رکھ دی ہے اس کا کمال یہ ہے یہ اچھی جگہ پھولوں پر بیٹھتی ہے درود پڑھتی ہے اور پھر اس پھولوں کے جوس سے شہد بناتی ہے اور ایک اور مکھی ہے جس کو گندی مکھی کہتے ہیں وہ زخموں پر بیٹھتی ہے پیپ چوستی ہے گندا خون پیتی ہے لوگ بھی کئی ایسے ہیں جو اچھائیاں کرتے ہیں اور کچھ لوگ گندی مکھی کی طرح ہیں غیبتیں کرتے ہیں چغل خوریاں کرتے ہیں اللہ فرماندہ سورت نحل بنائی نہیں مجھے وہ مکھی بھی پسند ہے جو کسی کی غیبت بھی نہیں کرتی چغلی بھی نہیں کرتی اور اچھے کام کرتی نعرہ تکبیر نعرہ
تحقیق نعرہ حیدر ہاتھ بلند کر کے نعرہ رسالت. ہاں جی اللہ نے تائے آرڈر کیڑے کیڑے کی دن جی. پہلا آرڈر کیڑا ہے ہیں جی تیری حیاتی ہوئے دل کر دے میں تیرا متھا چوم لگا تے بعد چوم کے جا سا. پہلا کام کیڑا ہاں. دوسرا کام احسان. تیسرا کام ہاں آؤ اس آیت دے میرٹ تے فاروق اعظم آندا پہ کہ کوئی نہ آندا پہ کہ کوئی نہ بولو بولو بولو. میں کسی نو کافر مرتد دا نہیں بنا رہا نا, حضور دا نوکر بناون دی کوشش پیا کرے نا. حضرت عمر تو کئی پوچھیا اے عمر تسا کتنا چیزاں پسند کریں دے ہو؟ فرمایا الا ثلاث خصال, میں عمر 3 چیزاں پسند کرے نا. ہائے ہائے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. بیٹا بہت توجہ. حضرت عمر فرمیندے نے بیٹا تو توجہ کر, اللہ رنگ لاوی. اللہ فرمیندہ ہے کہ 3 کام کرو. کہ حضرت عمر صحیح تسا کتنا چیزاں پسند کر دے ہو؟ فرمایا میں 3 چیزاں پسند کردا اور میں کائنات اس بندے نو سلام کرے سا جڑا بندہ سمجھ کے بولیا. خدا دی قسم ہے کچھ بادشاہ ایسے ہیں جنہاں نو اللہ نے طاقت دیتی ہے, انہاں دی ہوا تے بھی حکومت ہے, پانی تے بھی حکومت ہے, مٹی تے بھی حکومت ہے, آگ تے بھی حکومت ہے. مثلا حضرت سلیمان علیہ السلام دی حکومت ہوا تے بھی ہے, مٹی تے بھی ہے, آگ تے بھی ہے, پانی تے بھی ہے. ہن جیون گوندا لا لے بولو تے بھاویں نہ بولو میں پڑھدا پیا. اور یہی اعزاز اللہ نے حضرت عمر کو بھی دیا ہے. ہائے ہائے 1 2 3 4 5 6 7 8 9 جڑے ہاتھ جا رہے ہو شلائے ہاتھ تواڈے سلامت رہن. اج قرآن دی قسم ہے, خدا دی قسم ہے, جیون گوندا لا لے میرا نبی بہت خوش ہو سی جدڑے محفل دے سامنے جاسی. او حضرت عمر نو سد کے آکسی عمر آ دیکھ جیون گوندل والے میرے امتی میری آل کا بھی ذکر کر رہے ہیں, میرے سسرال کا بھی ذکر کر رہے ہیں. سبحان اللہ. اے او نصر دا کام تے نہیں جلسہ ہی کراوے تے پیسے ہی دیوے تساں لٹ دے بیٹھے ہو. سبحان اللہ تو آپ سمجھو. ہاں سبحان اللہ. زمانہ بھر کے میں ٹور کے ڈٹھا ہے تے دادا کون ہے, موالی کون ہے, کون رافضی تے کون نجدی تے پنڈن دے دردا سوالی کون ہے. او میں صدقے ہوا سرمائی میں چوکے چھکے نہیں مار رہا. حضرت عمر دی حکومت خدا دی قسم ہوا تے بھی ہے, حضرت عمر پاک دی حکومت آگ تے بھی ہے, حضرت عمر پاک دی حکومت مٹی تے بھی ہے. وہ بندہ کیویں نہ بول سی. اوے آپ دی حکومت پانی تے بھی ہے. آنکھ جعفر کی اجیاں گلاں پیا کردا بریلوی تانوں کیڑا پتہ ہے, جڑا سانوں پتہ ہے او تینوں پتہ ہے ہی نہیں. صدیق ساڈی جان ہے, عمر ساڈی شان ہے, عثمان ساڈی آن ہے, علی کل ایمان ہے, شدید پکا بےمان ہے, حسین جنت دا سلطان ہے. ماشاءاللہ سبحان اللہ. ہاتھ بلند کر کے نعرہ حیدری, نعرہ رسالت, نعرہ رسالت. اور خدا دی قسم ہے دریا دے نال بیٹھے ہو. اوے میرا تجربہ ہے, ہووے مرغابی تے پانی نال ویر رکھے او مرغابی نہیں, ہووے مچھلی تے پانی وچ ترن نہ جانے میرا بھیرا او مچھلی نہیں, ہووے ہاتھی تے او دا سونٹ نہ ہووے او ہاتھی نہیں, ہووے اٹھ تے قبلہ او دی کوہان نہ ہووے او اٹھ نہیں, ہووے جیون گوندل دا ککڑ تے بھاگ نہ دیوے ککڑ نہیں, ہووے امتی تے حضور دے غلاماں نال پیار نہ کرے او امتی ہی نہیں ہے. لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک شاباش لبیک شاباش لبیک یا شاباش. رسول اللہ, تاجدار ختم نبوت. جی جی. اوے حضرت عمر پاک دی حکومت ہوا تے ہے, 1700 میل دور حضرت ساریہ کافراں نال مقابلہ پہ کریں دے. حضرت عمر پاک مسجد نبوی کے منبر پر خطبہ دے رہے ہیں.
वक्त यूट्यूब थी, ना मामू गूगल थे, ना चाचा व्हाट्सएप था, ना किबला कैमरे थे, ना ऑडियो वीडियो था। हजरत उमर खुतबा दे आदन ऐ सारिया पहाड़ दे उस पासे हो जा, 1700 मील दूर जंग जीत गई, मुसलमान वापस आए। कहीं पूछिया सुना सारिया जंग किवें जीती? वहां जंग तो हम हार रहे थे, मगर जुम्मे के वक्त हम बहुत कंफ्यूज थे। अचानक हजरत उमर की आवाज आई, है सारिया जंग इधर से शुरू ना करो, इधर से शुरू करो। हमने जंग शुरू की, जंग जीत गए। इसका मतलब है हजरत उमर पाक दी हवा ते भी हुकूमत है, आंख जाफर कुरैशी पानी पर कैसी हुकूमत है। दरियाए नील नहीं चल रहा था, दरियाए नील नहीं चल रहा था। गवर्नर ने कहा ऐ उमर दरियाए नील नहीं चल रहा। वो कहते हैं यहाँ एक नौजवान लड़की को बमाए जेवरात डालेंगे और दरिया चल पड़ेगा। आपने फरमाया हम तबीयत वाले नहीं, हम तो मोहम्मद की शरीयत वाले हैं। कागज ले आओ, ठहरो ठहरो, दाद अपनी अपने पास रखो। हम आज उर्दू में तकरीर करते हैं, 1 मिनट के लिए। फरमाया कागज कलम ले आओ। आपने कागज कलम मांगा, हजरत उमर ने वो कागज लिया, कलम उठा के कहते हैं ऐ दरियाए नील, अल्लाह का बंदा, नबी का उम्मती, खिताब का बेटा उमर तेरे से मुखातिब हो रहा है। अगर अल्लाह के हुक्म से चलता है तो हमें तेरे कतरे कतरे की जरूरत है, अगर अपनी मर्जी से चलता तो चखे हो, हमें तेरी जरूरत ही नहीं है। वाह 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 वाह, शाबाश सुभान अल्लाह। शाबाश शाबाश, सुभान अल्लाह जी, सुभान अल्लाह। जेड़े हाथ चाई बैठे हो, मैं नौकर तुहाडा, मैं नौकर तुहाडा। सुभान अल्लाह जी, सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। चौधरी साहब अल्लाह आपको सलामत रखे, अल्लाह तुम्हारी खैर करे। मैं आदा कहती हूं हवा के भी हुकूमत नबी के नौकर की, ठीक है, पानी के भी हुकूमत नबी के नौकर दी, भात भी, अग ते भी हुकूमत नबी दे नौकर दी। मदीने दे पहाड़ां विचों अग निकली, हजूर दा ए नौकर फरमांदा है हजरत अबू जर गफारी नू या हजरत सलेमान फारसी नू, फरमाया सलेमान ए मेरी चादर घिनवन ते मदीने दे पहाड़ां नू आख ऐ अग जिथों आईयां उथाई चला जा, चली जा। तेनू पता नहीं कि मदीने विच अमीरुल मोमिनीन ओ है जेड़ा मुहम्मद दा नौकर है। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। खाली हाथ ना चाहो जिले मेरा दिल कर सी मैं चबा ले सा। पहले तुसी सुन लो, आप दी हुकूमत जेड़ा है ना जी, वो अग ते भी है, आप दी हुकूमत पानी ते भी है, आप दी हुकूमत हवा ते भी है। हुण किवें पढ़ाना सिरशा सटेजर आदमियों, पूरा सरगोदा डिवीजन नहीं, पूरा अपर पंजाब आपको जानता है। मुझे कहो जाफर कुरैशी, हजरत उमर पाक दी हुकूमत जमीन के कीमें है तो हम बता देते हैं। मदीने की जमीन पे जलजला आया, हजरत उमर पाक ने अपना चाबुक जमीन पे मार के आखिया ख्याल कर तेरे उते उमर दी हुकूमत है। उस वक्त से लेकर आज तक फिर मदीने की जमीन पर जलजला नहीं आया। और जेदे नौकर उमर दी ये ताकत है, अल्लाह जानदा है उस मुहम्मद की कितना ताकत होगी। सुभान अल्लाह, सुभान अल्लाह, माशाअल्लाह माशाअल्लाह। हुण आ गया है मजा। सुनियो हुण हत्थां नूं खोलो, मैं गारंटी देना किधर ही नहीं जा रहे। हाथ उत्ते करो ते जिवें शहबाद बर्बाद करदा है ना, अज बर्बाद करो ते मैं आदा पिया बिस्मिल्लाह। मिठा मदनी उन्हां नूं सलाम जिन्ना डिठा मदनी, बिस्मिल्लाह। मिठा मदनी उन्हां नूं सलाम जिन्ना डिठा मदनी, बिस्मिल्लाह। मिठा मदनी उन्हां नूं सलाम जिन्ना डिठा मदनी। मिठे मदनी दा पहला रफीक, सुभान अल्लाह। मिठे मदनी दा पहला रफीक है, नाम जेहदा अबू बकर सिद्दीक है। बिस्मिल्लाह।
مدنی ماشاءاللہ انہوں سلام شوقت کیا بات ہے تیری مدنی بسم اللہ مٹھا مدنی انہوں سلام جنا مٹھا مدنی اوے مٹھے مدنی دا درے نجاب ہے مٹھے مدنی دا درے نجاب ہے نام جسدہ عمر بن خطاب ہے بسم اللہ مٹھا مدنی انہوں سلام جنا مٹھا مدنی اے شیر ناصر شاہ میں اتنا چنگا لگتا ہے کہ پوچھنا میں پڑھتا پیا پڑھا جی پڑھ دینا تانوں بھی پسند ہے جی تو سادہ موبائل تو بھی کام لے رہے ہو تو ذرا میرے نال بھی یہ کام کرو گے میں آدھا کیا پیا مٹھے مدنی دا ہائے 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 سبحان اللہ سبحان اللہ ہاتھ بلند کر کے نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدر دا لا کے مرد نہیں بھی گئے حیدر دا نعرہ لا کے چہرے کھل جاؤں تو پتہ لگے کہ علی علی دے دو کرے حیدر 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 نعرہ حیدری مٹھے مدنی دی بیٹی دا مانے سبحان اللہ آیا کو سبحان اللہ مٹھے مدنی دی بیٹی دا مانے نام جسدہ پیر عثمان بسم اللہ مٹھا مدنی انہوں سلام جنا مٹھا مدنی ایک دفعہ سارے اگر دل کرے گا بسم اللہ مٹھا مدنی انہوں سلام جنا مٹھا مدنی یہ میرا یار ہے یہ میری دوستی پاک چین دوستی ہے سبحان اللہ بسم اللہ مٹھا مدنی انہوں تو سب بھولا سمجھ دے ہوئے بھولا نہیں ہے پاکاں دا نوکر ہے بسم اللہ مٹھا مدنی انہوں سلام جنا مٹھا مدنی مٹھے مدنی دا سوہانا ویرے سبحان اللہ واہ سمجھ گئے ہو جناب ویر نو مٹھے مدنی دا سوہانا ویر ہے نام جسدہ علی ہے تے ولیاں دا پیر ہے بسم اللہ مٹھا مدنی انہوں سلام جنا مٹھا مدنی میرا بچڑا اے او عمر ہے جدے بارے وچ عیسائی مورخہ دا عیسائیو چنگے رہ گئے ہو اگر حضرت عمر جیسا خلیفہ 5 سال ہو رہ جاوے ہا تا عیسائی لبھینی نہ ہا سر اور کہیں پوچھیا اے عمر تو سا کتنا چیزاں پسند کریں دے وے فرمایا اللہ صلاح سے خصال میں 3 چیزاں پسند کریں نا سائیں کیڑی کیڑی فرمایا اول امر بالمعروف میری پہلی پسند اے ہے میں نیکی دا حکم دے ماں نیکی دا حکم نیکی دا نصر میں ٹھیک پہ پڑھنا نصر بیٹھا ہے انجنی میں بیٹھا کر دے جو میں میرا استاد ہوئے ہاں جی آپ فرمیدے میری پہلی پسند ہے میں نیکی دا حکم دے ماں نیکی دا حکم دے ماں اچھا سرکار تھوڑی دوسری پسند کیا ہے فرمایا وَنَحَيَّ عَنِ الْمُنْكَرِ اور دوسری میری پسند ہے میں برائی روکاں اور حضرت عمر پاک نے روک کے بھی کھایا ہے روک کے بھی کھایا ہے اچھا فاروق اعظم تھوڑی تیسری پسند کیڑی ہے بھائی انتہائی توجہ فرمایا تیجی میری پسند ہے میلے کپڑے پامنا تے رب دا شکر ادا کرنا سبحان اللہ حضرت عمر پاک دا کیا دساں تو انوسار میلے کپڑے پاندے ہم اور روم دا سفیر آیا تے آدھے ویار از امیر المومنین ویار از امیر المومن کتھے امیر المومن انہاں کیا وہ درخت دے تلے ستا پہ آئی
جلے تلے گئے تا تکیہ بھی کوئی نہیں، تلے اٹ ہے تے اتے 24 لاکھ مربع میل دا حکمران ہے. انہیں آکھیا ای ہوا ہے. آپ نے مسکرا کے فرمایا ساڈا مٹیریل نہ ویگ ساڈی نسبت ویگ. ساڈا مٹیریل نہ ویگ ساڈی نسبت ویگ. اور قرآن دی قسم ہے سادگی اتنی ہے جڑے ویلے بیت المقدس دیاں کنجیاں لمن آپ مدینے وچوں گئے نا اٹھ ہیکھا تسا بڑا سونا پہ سن دے ہو. اللہ واحد دی قسم تے بندے دو ہن ہڈو بچو نہ ہئی کوئی پوپا نہ ہئی کوئی پیچھے اگے سکورٹی نہ آئی. فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ تو ایک نوکر جناب اسلم ہاتھ دوسرے آپ ہن. آپ نے فرمایا 3 میل میں اٹھتے پاواں گا 3 میل پھر تو اٹھتے پاویں گا. میں نکیل پکڑا گا تو اٹھتے باسے پھر میں اٹھتے باسا تو نکیل پکڑ سے. دنیا نے جٹھا امیر المومنین ہے جنہیں بیت المقدس دے قبلہ آبادی میں داخل ہون پیا. حضرت سعد بن ابی وقاص آ گئے. سرکار مہربانی کرو یہ کیا کرنے پہ یہودی ہیں وہ تو کئی من سونا جڑا ہے وہ استعمال کرتے ہیں. تو سادے کپڑے پا لیں تے نالے ایک نوکر جڑا ہے اتنے بیٹھا ہے تو تسی تلے جڑا ہے اٹھ دی نکیل پکڑ کے جا رہے ہو. آپ نے فرمایا ایک پاسے ہٹ اساں اپنے کپڑے نہیں بھی کھامنے اساں کردار بھی کھامنا ہے. جتنا میرے دوست بیٹھے ہو میں 27 سال ہو گئے نبی نبی ودا کردہ ممبر نے اج تک کدے نفرت والی گفتگو نہیں کی. جہاں ذکر کیتا ہے ڈٹ کے کیتا ہے. جی جیاں اساں ذکر کر سکتے ہیں ساڈا دعویٰ نہیں دلیل ہے. اعلیٰ حضرت دے نوکر جے جیاں ذکر کر سکتے ہیں پیر سیال دے نوکر جے جیاں ذکر کر سکتے ہیں مٹھے انداز وچ کوئی نہیں کر سکتا. اے نہیں بھی سانو گالیاں کڈھن نہیں آندیاں یا نفرتاں پھیلاون نہیں آئیاں. اے مروان نے ممبر نہیں دیتا نبیاں دے سلطان نے دیتا. اصل مسئلہ یہ ہے کہ خطیب کی تیاری نہیں ہوندی وہ 2-4 گالیاں کٹ کے ٹوٹ جاندا ہے پچھو جڑا ہے جی کم چکیا جاندا ہے. مہربانی فرماؤ آپس وچ لڑو نا. پرندہ اس وقت تک نہیں اڑ سکتا جب تک اس کے 2 پر نہ ہوں. اور آپ بھی جنت میں نہیں جا سکتے جب تک آپ کے 2 بازو میں ایمان کی طاقت نہ ہو. ادھر گھر والوں کا پیار ہو ادھر گھر والوں کا پیار. آکو سبحان اللہ آکو سبحان اللہ. اور میں ناصر شاہ سدھی گل پیا کرے نا صحابہ دے بغیر رضوان اللہ علیہ مجمعین دے بغیر تینوں نبی نہیں ملنا ہے. میں کوئی پاگل تھوڑا میں چبا چبا کے لفظ بیٹا پڑھنا. صحابہ کرام کے بغیر آپ کو نبی نہیں ملتے. آپ یاد کریں احد میدان میں بی بی خنسا دا گھر والا بھی شہید ہویا ہے نصر. آپ دا بیٹا بھی شہید ہویا ہے آپ دا بھائی بھی شہید ہویا ہے. جلے احد میدان داخل ہوئی ہے نا کہ حضرت بلال خیمے دے باہر کھڑے ہیں آکھن لگی سونے نبی نو ملنا ہے. آپ نے فرمایا ذرا ٹھہر جا میں پوچھاں گا تو پھر آویں گی. اے دا مطلب ہے نبی نو ملن واسطے صحابہ دروازے تے نوکر بنے کھڑے. اور پھر علی نو ملن جاسے نا باہر ایک صحابی اسی جگہ نا جناب کمبا رہی. نہیں مزہ نہیں آیا گل کرن دا. گل میری وزن نہیں چپاؤ نا میں آدھا کیا پیا. اوے علی نو ملن جاسو تو کمبر سامنے کھڑا ہویا ہے. او میرے آقا نو ملن جاسو تو اج ملن جاؤ گے تو فاروق اعظم بھی نال ہے تو صدیق اکبر بھی نال ہے. زندگی میں تو سب دیکھیا اسی یا سلیمان فارسی پاک ہا یا حضرت ابو بکر پاک ہا یا عمر پاک ہا احد وچ بلال پاک ہا. علی نو ملن جاسو تو جناب کمبر نو پہلے اجازت لونی پوسی پرمیشن دے سی جناب کمبر پھر علی مل سی. میں اگلا جملہ قرآن پہ ہاتھ رکھ کے پیا پڑھدا. اگر میریاں بیٹیاں بی بی زہرا دی کچہری وچ پہنچنا چاہسن تو سب تو پہلے اما فضا اجازت دے سی تے اما فضا صحابیات وچ شامل ہے. ماشاءاللہ مہربانی کرو تسا بحث ہی نہ کیتی کرو. جتنا جوگا بندہ ہووے نا اتنا گل کرے. تسا عقیدت رکھو میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا. اگر حسین پاک نو بھی ملن جاسو نا
تے حسین دے روزے دے بالکل نال ہی ایک صحابی دی قبر انور ہے جدا نام حبیب ابن مظاہر ہے. وہ 80 سال دا بھائی ہو ہا. وہ بڑھڑا صحابی حاجران 10 محرم دی رات نو حسین نے فرمایا ہا عباس شمع بجھا دے. خیمے وچ اندھیرا چھا گیا. فرمایا میرے سپاہیوں میں جنت دینا، جاؤ تواڈے بیوی بچے تواڈے انتظار پہ کریں گے. ناصر شاہ ایک بوڑھی آواز آئی وہ کہ حسین اساں تینوں چھڈن نہیں آئے، تو کل بعد جاسیں، اساں پہلے جاسوں. جلے شمع قبلہ جلائی گئی. 80 سال دا بابا حبیب ابن مظاہر رہا. حضرت حبیب ابن مظاہر نو تواڈے ہنجو دی قسم میرے نبی میرے حسین فرمایا ہا تیری قبر میری قبر دے نال بنسی. جڑا مینوں ملنا سی میں پہلے تینوں آکھساں اجازت دے سے تے میں ملساں. اتنا ہی میرا خیال ہے محبت بھری گفتگو ضروری ہے.